بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے تمام بہن بھائیو، جہاں بھی رہو خوش رہو، ہمیشہ ہسدے تے مسکراندے رہو۔ اج دے ولاگ شروع کرن توں پہلے اگر آپ میرے یوٹیوب چینل پر نئے ہو تو میرے یوٹیوب چینل کو لائک سبسکرائب کر لو۔ تے سب توں پہلے ساڈے تمام ویکھن والیاں نوں اللہ تعالیٰ ہمیشہ خوش تے آباد رکھے، اور جنہاں کول اولاد نہیں اللہ تعالیٰ انہاں نوں نیک اولاد عطا فرمائے، اور جنہاں کول سکون نہیں اللہ تعالیٰ انہاں نوں سکون عطا فرمائے، اور جنہاں کول رزق دی کمی اللہ تعالیٰ انہاں دے رزق برکت فرمائے۔ باقی اللہ تعالیٰ دا ناں لے کے اج دے ولاگ کردے آں شروع۔ اور ماشاءاللہ تے بھائی ہوراں the garden بالکل پھلاں نال بھریا کھلا ہیگا، کافی سارے پھل لگے کھلے ہن گے، ماشاءاللہ کنے پیارے لگدے پئے ہن گے۔ چیک کرو، بہت زیادہ پھل لگے کھلے ہن گے۔ اجے پھلاں نے پوری طرح جن شاخاں ہی نہیں نکالیاں ہن گے تے اور ماشاءاللہ پھلاں نے بھرے کھلے ہن گے۔ تے اور اپنے کمرے دی دیوار دی لپائی رہندی ہیگی، بھائی عمران کہندا پیا کہ او اجے تک نہیں کردا کہ اس ٹائم چھت پانی ہیگی، نال کمرے دیوار دی لپائی کر لواں گے۔ بس ہن چھت ہی رہندی ہیگی، باقی دا تے کم بالکل کمپلیٹ ہویا کھلا ہیگا۔ فرنٹ سائیڈ والی دیواراں بالکل کمپلیٹ ہو گئیاں، ادھرلی سائیڈ والی تے اور کمرے دے دیواراں بالکل لپائی ہو گئیاں اور کمپلیٹ ہو گئیاں۔ بس چھت پاون والی رہندی ہیگی، اللہ تعالیٰ گنجائش دیندا تے چھت ہی پاندے آں گے۔ باقی ہن گھر چلدے آں گے، گھر دی کوئی تھوڑی بہتی روٹین تہاڈے بہن بھائی نال شیئر کردے آں گے۔ کمرے دی تے لپائی اج نہیں کرنی ہیگی، اک اس ٹائم چھت پانی ہیگی، اسے ٹائم ہی کراں گے، کیونکہ چھت دے ٹائم تے گارا بنانا ہیگا تے اور کمرے دی دیوار دی لپائی کرن واسطے گارا بنانا ہیگا۔ پھر اکے واری بندہ گارا بنا لوے تو آسانی ہو جاوے گی۔ اور تاں مانی دی دادی کہہ رہی ہے کہ بھئی ساڈے کول نلکا کوئی نہیں ہیگا، تے اوہدی ولاگ بنا تے دکھا دیو، کوئی بہن بھائی ساڈی ہیلپ کر دے۔ نلکا کوئی نہیں لوایا نے، وکھو تے ہوندا، ادوں چاچو ہوراں نال پانی بھر تے آندے نے۔ مانی کہہ رہیا ہیگا سانوں بہت زیادہ وقت بن جاندا ہیگا، ادوں چاچو ہوراں نال پانی بھر تے آندے ہیگے، کافی وقت بن جاندا۔ مانی دے پھوپھیاں ادوں کدی ساڈے نال پانی بھر لیندیاں ہن گے تے کدی ادوں چاچو ہوراں نال بھردے ہن گے۔ باقی پھر اللہ کرسی تے انہاں دا نلکا لگ جاوے تے پھر ماشاءاللہ گھر دا گھر ہی آپدا پانی بھرن گے تے اور برتن وغیرہ دھون واسطے استعمال کر لیا کرن گے۔ ٹھیک ہے مانی، کوئی کسے بہن بھائی نے ہیلپ کر دتی تے نلکا لوا دیواں گے۔ ٹھیک ہے، ہن خوش ہیں؟ اور امی جان ہن ناشتے والے برتن دھو رہی ہیگی۔ ہاں جی، تہانوں نا ناشتہ کرا لیا تے ہن نا میں بھانڈے دھو کے رکھ لینی آں تے مڑا کھڈے والا پانی کڈھ لیساں۔ ہاں جی۔ گھڑا ہی بھرن والا رہندا ہے، او وی میں بھر تے رکھ لینی آں۔ تے شاہین نوں وی نا سلائی تے چھڈنا ہے، او وی میں چھڈ لینی آں۔ تے بھابی دے جانا نا ابو دا پتہ کرنا بھئی کی حال بنیا، کی نہیں بنیا۔ ہاں جی، مامی نہید ہوراں دے پتہ نہیں ہن چھٹی مل گئی نے کہ نہیں او۔ پتہ وی نہیں ہے تے فون ہی کوئی نہیں، آپاں وی کیتا تے انہاں وی کوئی نہیں کیتا جی۔ گھر تے پتہ کرنے آں بھئی کی حال بنیا سی، بھئی کی نہیں بنیا سی۔ ہاں جی۔ پر چھٹی وی دتی اس والی کہ نہیں دتی اس۔ او دن اوندے بال سارے پڑھدے وی آ سکول، اور او بال پڑھن توں وی بیٹھے نے تے سارے گھر وڑ گئے نے۔ ہاں جی۔ ایہہ پتہ وی کوئی نہیں۔ باقی کھڈا ہی بھریا پیا ہیگا پانی دا۔ ہاں جی۔ سارا اسے طرح بھری جاندا ہیگا۔ ہاں جی۔ او باہر کڈھنا پا جاندا۔ چلو کوئی اللہ سوہنا گنجائش دیندا تے ساڈے والا وی کوئی کرنے آ جے ہو جاندا تے کیہڑا کیہڑا ہی بندہ کرے، اتنا تے پورا ہوندا نہیں بندے دے کم۔ ہاں جی۔ محنت مزدوری اگر تھوڑی ہوئی، کم زیادہ ودھے ہوئے ہو، جیہڑا ہو گیا کم نہیں کاری ودھے ہوئے، کم نہیں۔ کچھ اگے شاہین نے برتن دھو دتے ہن تے تھوڑے بہتے رہندے ہن گے، امی جان نے دھو لئے۔ جیہڑا نا پانی پونی پیتا نہیں تو رہ گیا، دوئے دے صحیح صحیح سارے دھو کے رکھ لئے ہن۔ امی جان ہن گھڑا بھر رہی ہیگی۔ ہاں جی، پانی تھوڑا بھرنا پیا، ٹوٹی دے وچ نا میں موٹر چلا لینی آں تے پانی بھر لینی آں۔ کرنٹ لگ وی جاندا ہے۔ گھڑا نا ایتھے پوڑی دے تھلے رکھدا کیونکہ ادھرلی سائیڈ تے کچن والی الے اتھے دھپ آ جاندی ہیگی امی جان۔ دھپ زیادہ آ جاندی، مڑ پانی گرم ہو جاندا ہے نا۔ ہاں جی۔ ایتھے ٹھنڈا ٹھنڈا پانی پیا رہندا ہے، مڑ ٹھنڈا پانی سارے پیندے نے، فریج تے اپنے کول ہے نا، تے پانی مڑ ٹھنڈا ہو جاندا ہے۔ ہاں جی۔ پیندے نے۔ تے ہن امی جان کھڈے والا پانی باہر نکال لیندی ہیگی، سارا کھڈا ہی بھریا پیا ہیگا۔ ایہہ تے پانی دی بہت مصیبت مینوں تے کڈھن دی بن جاندی، کچھ نہ شاہین ہی کدی کڈھیندی ہے۔ عثمان ہی چلو کریندا تے، پر مڑ او وی باہر دا کم سارا کریندا، سارا مڑ کرنا پا جاندا نا مینوں۔ ہاں جی۔ اور محمد عثمان امی جان نوں ہن چھوڑن جا رہیا ہیگا تے شاہین نوں سلائی مشین تے۔ ہاں جی، تے گنی نہ کھلوندا پیا، گنی نوں میں نالے لے کے جاندی پئی۔ ہاں جی۔ بھائی مڑ نہ سیما نوں کم نہ پیچھے کرن دینا، سیما نوں نہ بخار۔ تے اوہنوں بخار۔ پٹرول ختم ہویا پیا۔ ہاں جی۔ چلو ٹھیک ہے، پھر اتھے دکان توں پوا لوے۔ پیسے کوئی نہیں نے؟ پیسے میرے کول تے کوئی نہیں، میرے کول تے صرف 30 روپیہ تے نہیں ہے نا، تیل نہیں ہے۔ امی جان ادھارا دے دیندے نے، انہاں کول ادھارا پوا لے، پھر انہاں نوں دے دیساں۔ چلو جا محمد عثمان، توں پٹرول پوا لے تے امی جان ہوری ایتھے تے کھلیاں ہن گیاں جی۔ پٹرول دا ہی کافی سارا ہن تاں خرچہ بن جاندا ہیگا ہر روز۔ ڈیلی دا امی جان ادھا لیٹر جاندا ہیگا پٹرول، ہاں جی۔ اوہ تاں مڑ ادھا لیٹر لے جاواں تے لگ گیا، ادھا لیٹر لے۔ ہاں جی، گنی وگ گیا، محمد عثمان چلا گیا۔ میں نال جاندا سی تاں نہیں پر کر۔ سکوٹر کدے لے گیا؟ سکوٹر کدے لے گیا؟ تے آ جاندا تے مڑ آپاں نوں چھڈ دیندا۔ تینوں کون لے گیا ہے نا؟ توں نالے جانا؟ سد پچھوں۔ ہن لا تے جاؤ، میں اوہنوں سد لیا۔ ہاں جی۔ جا سد لایا۔ ہن جا رہیا ہیگا۔ باقی اللہ کرسی تے شاہین دو چار دناں چ ول آ جاوے گا تے فیر ایتھے گھر بہہ تے کم کردی رہسی۔ ہاں جی۔ فیر تے سلائی مشین ہی رہندی سو، اوہ لینی پونی ہیگی، فیر ایتھے گھر کم شروع کر دیسی۔ ہاں جی۔ باقی ول تاں آ جانا اس۔ ہاں، اللہ سوہنا دیسی پہنچ رب دی ذات پاک نے۔ تے ہن نہ تے کپڑے سارے ہی ہن سی لیندی، صرف تھوڑا بہتا نا کٹائی دا رہ گیا سی۔ ہاں جی۔ اوہ کٹائی کر کے وی ہن سی لیندی ہے تے میں نہیں بھئی کسے دا سوٹ ونجی نہ جاوے۔ ہاں جی، پکا ول آنا چاہیدا ہیگا۔ ول آ جاوے، ایویں کر لا جے اگلیاں دے مہنگے تے مہنگے سوٹ ہوندے تے کٹی جاوے، ونجی جاوے تے مڑ اگلے ذمے کر۔ بالکل امی جان۔ تے اوہ تاں دی وجہ نال میں نہیں، چلو ہیٹھ اتے چلو ڈنگ وادھو لا لوے۔ ہاں جی۔ تے کم دو چار دن امی جان زیادہ لا لوے، ول تاں پکا آ جاسن۔ ہاں جی۔ چلو ایہہ آپدی نا سہولت بن جاندی ہے، دو سوٹ اک سی بیٹھی، آپدا گھر دا کوئی خرچہ مرچہ، آپدا کوئی آپدا گھر آپدی کوئی شے لا بیٹھی۔ بالکل۔ اس طرح دی ایہو ہی غریب بندے دی ایہو ہی ہوندی ہے، ہور تاں ہوندی کوئی نہیں۔ ہاں جی، زندگی امی جان بدل جاسی۔ ہاں جی۔ جی، ول آ گیا تاں۔ جی، تے باہر ہی بالکل جیویں چنگی اچھی نہیں لگدی، باہر وی نہ پنڈا تھاواں تے مڑ اوہ کم نہیں لگدے، اوہ نہیں کر مکئیاں لا لا۔ بالکل۔ یا دائیں لا لا، یا مکئیاں چھلاں بنھ لا، مڑ کم توں وی نہیں، باقی دھیاں گھر کم کرن تاں اوہ اچھا بندہ لگدا ہے۔ ہاں جی۔ ہن ول آ گیا سی تے اللہ۔ ہاں جی، ایہہ وی یو کے والے انکل نے کہیا ہیگا بھئی شاہین نوں تسی ایندا جیہڑا خرچہ میں دتا کراں گا، تسی اینوں سلائی مشین دا ول سکھاؤ۔ اللہ دی ذات پاک نے اوہنوں گھنے توں گھنا دیوے تے رب دی ذات پاک نے اوہنوں سکون تے زندگی دیوے تے بچیاں دی زندگی کرے۔ اس بہت مہربانی کیتی، بہت سدھے رستے تے لایا اس رب دی۔ ہاں جی، اگے کھیتاں شاہین کم کردی، اسے کہ کھیتاں کم نہ کرن دتا کرو۔ چلو ہن ول آ گیا سی تے ماشاءاللہ دے گھر دے بعد کم کیتی رکھسی۔ چلو چلن دا وی کر لیا تھوڑا بہتا۔ ہاں جی۔ تے مشین دا وی کر لیا تے چلو میں جیہڑا ہے نا، میں باہر دا کر لیا، تہاڈے نال جیہڑا کم کم ہویا رات کو۔ کافی پت بندے سارا کم کرن تے رات دی روٹی تے مسے پوری ہوندی ہے۔ بالکل۔ خرچے تے بہت بندہ ہاں جی، اگے امی جان اک گھر دا کماندا سی تے باقی سارے کھاندے ہن، ہن سارے گھر دے کماندے تے فیر ہی پوری نہیں پوندی ہے۔ مہنگاوا تے بہت زیادہ ہے۔ ہاں جی۔ اگوں بچے عمران دے وی بالکل چھوٹے چھوٹے نیں، اوہ وی ہن، ادوں آپ دے وی مسے ہلے تے کرن جوگے پت ہونے ہی ہونے نیں۔ ہاں جی۔ اور امی جان ہوری سلائی مشین توں آ گئے تے موبائل دی بیٹری بالکل ختم ہو گئی، تاں دی وجہ توں لیٹ ہو گیا تے اور ہن ولاگ بنا رہے ہاں گے۔ امی جان نے روٹیاں ہی پکا لیاں ہن گیاں اور سالن ہی بنا لیا گیا۔ سالن تے سیما نے بنایا گیا، روٹیاں امی جان نے پکائیاں ہن گیاں۔ باقی ہن بالکل شام ہو گئی تے سارے جنے ہن کھانا کھا رہے ہن گے۔ ابو جان نے نماز پڑھی ہیگی تے ہن کھانا کھا رہیا ہیگا شام دی۔ باقی بھائی عمران ہوری ہنی کھا رہے ہن گے۔ بھائی عمران، سالن کیہو جیہا بنیا ہویا ہیگا؟ سالن ہن بھائی چیک کرنے آں، آلوآں دا ہے۔ ہاں جی، آلو آپاں دے پھری جان گے، ہن آلو ہی ختم ہوئے پین گے، سارے اتوں پھٹے کھلے ہن گے۔ ہاں جی، ہن دعا منگی ہے تے دعا نا جیہڑا نا تہاڈے واسطے انکل تے میرے واسطے۔ ہاں جی، سرپرائز اک ہیگا، اوہ صبح نوں انشاءاللہ تعالیٰ تہانوں بن بن دکھانا ہیگا، کیونکہ بھائی عمران ہوراں نے صبح نوں اوہ سرپرائز لایا ہونا ہیگا، یو کے چوں آیا ہیگا اوہ سرپرائز۔ واسطے آیا ہے۔ ہاں جی۔ ایہہ پتہ نہیں جس ویلے آ گیا نا، اس ویلے بھیناں بھائیاں دے شیئر کرساں۔ بھائی کیہڑا سرپرائز ہیگا؟ اگے نہیں پتہ ہے تے دعا منگدے پئے آں، اللہ دی ذات پاک نے اوہنوں تندرستی دے۔ ہاں جی، پتہ وی ہیگا، لیکن صبح والے ولاگ دساں گے بھائی کیہڑا سرپرائز ہیگا۔ ہاں جی، بالکل، صبح والے ولاگ وچ آپاں نوں دساں۔ ہاں جی، ایہہ وی شاہین واسطے، باقی فیملی واسطے نہیں ہے، صرف شاہین واسطے۔ باقی تسی کمنٹ کر کے دسیا بھئی کیہڑا سرپرائز ہونا چاہیدا ہیگا۔ تے بہت خوش اج ہوندی پئی ہے، شاہین واسطے گفٹ آونا تے بہت ہاں جی۔ ہوندی پئی ہے، دعاواں منگدے پئے، اللہ دی ذات پاک نے جنہاں بھیجیا نا گفٹ، اللہ دی ذات پاک نے انہاں نوں زندگی دے تے اللہ سکون دے، تے رب نے انہاں بچیاں دی وی زندگی کرے تے گھنی توں گھنا رب دے۔ بالکل، انہیں ساڈے واسطے اتنا کچھ سوچیا ہیگا، اللہ تعالیٰ انہاں نوں زیادہ توں زیادہ دیوے، کیہڑیاں انہاں دی مشکلاں نوں اللہ تعالیٰ حل کرے۔ ہاں جی۔ ہاں جی۔ انہوں چوکھی زیادہ اللہ ہمت دے، بہت زیادہ ہمت دے۔ ہاں جی۔ ہاں جی، اللہ تعالیٰ انہاں دے دتا قبول فرماوے تے باقی دوسرا اللہ تعالیٰ انہاں دے بچیاں دی زندگی کرے، انہاں دی بچیاں دی اگر کوئی پریشانی آ گئی تے اللہ تعالیٰ اوہ وی دور کرے۔ ہاں جی، بالکل، اللہ تعالیٰ دے راہ تے وی دتے ہن انہاں نے، رب دی ذات پاک نے۔ ساڈا حق وی ایہہ دعا منگنا تے اللہ سوہنا کسے بچے دی تے دعا سن وی لیندا ہے۔ ہاں جی۔ اللہ دی ذات پاک نے انہاں نوں تندرستی دے تے اللہ سوہنا انہاں نوں گھنے توں گھنا دے تے رب دی ذات پاک نے کوئی سختی مصیبت نہیں تے پریشانیاں نے انہاں دے رب دور کرنے۔ بالکل۔ ہاں جی، تے باقی ہن سارے جنے کھانا کھا رہے ہن گے، شام ہو گئی تے ولاگ ہی ایتھے ہی ختم کر رہے ہاں گے۔ اور ہن گرمی دی موسم آ گئی تے پکھا ہی ماشاءاللہ امی جان ہوراں نے صحیح کروا لیا گیا۔ پہلے خراب ہویا پیا گیا، ہن ماشاءاللہ اوہ وی صحیح ہو گیا۔ دو ہی پنکھے ہن گے۔ مچھر امی جان بہت زیادہ ہوندا ہے۔ اک پنکھا ایتھے برانڈے چ اپر لگا ہویا گیا تے اک چھاواں ہے گا تھلے بس لگا ہویا ہے گا۔ پریشان تاں پت اتنا کہ ہوندا نا، مڑ عمران دی وی اگے فیملی I, ہن تاں چلو نانکیاں تے گئے ہوئے نا، ہاں جی۔ تھوڑا جیہا نا۔ تے بہت اتاں چڑھ جاندے آ، اتاں وی تے مڑ نہ واڑ نہ کچھ، سان ہیٹھاں وی بالکل۔ ہاں جی، ایتھے سارے منجے نہیں پورے ہوندے نے، اک اوہدی ہوا جے بالکل تھوڑی آندی ہے گی، اوہ چھاویں پنکھے دی۔ باقی اوپر چھت تے اندر تاں ہن بندے نیند ہی نہیں آندی ہے گی امی جان، ہن کیونکہ بہت زیادہ سیک ہے۔ اج امی جان گرمی بہت زیادہ آئے گی۔ آپاں اس کوٹھے تے پا لینے آں نا۔ ہاں جی۔ تے مڑ عمران کے ایتھے بالکل کھلے ہو جاسن۔ اگے عمران کے اتاں چڑھ جاندے ہن، ہن اوہدے کول بچے نیں، ہن اوہ نہیں اتاں جا سکدا، واڑ ووڑ وی نہیں ہے نا۔ ہاں جی۔ تے آپاں ہن اوتھے بنا لیساں نا، جیہڑا کچا کوٹھا، رب گنجائش دیندا تاں آپاں اوہدی چھت پا لینے آں۔ ہاں جی۔ آپاں اوتھے وگ جاساں تے ایہہ عمران کول، ایہہ کیہڑا اتنے، صرف تن چار مرلے نیں، کیہڑی اتنی، چار مرلے ہو جاسی۔ ہاں جی۔ کوئی شے نا۔ اللہ دی ذات اینوں سکون دیسی تے آپاں دے نال وی عمران ہمت کریسی۔ تے ہاں جی۔ آپاں وی آ جانا کوئی محنت مزدوری کر کے تے آپاں وی دعا نال کامیاب ہوساں، رب صبر کریسی۔ ہاں جی، باقی تمام بھین بھائیاں تے اگے ریکویسٹ ہے کہ شان فیملی ولاگ نوں سپورٹ کرو۔ جنہاں بھیناں بھائیاں اجے تک ساڈے چینل نوں سبسکرائب نہیں کیتا، اوہ سبسکرائب کر لو، بہت مہربانی ہووے گی۔ صرف 100 سبسکرائب رہندا، اگر تہاڈے بھیناں بھائیاں دی سپورٹ دے نال انشاءاللہ اوہی پورے ہو جاون گے۔ اوہ تاں نا بھیناں بھائی جنے کی ویندے پئے نا، ہک نہ ہک دیہاڑی دے وچ ہو جاندا ہے۔ ہاں جی۔ سارے بھیناں بھائیاں نے۔ ہاں جی، امی جان 200-300 ویوز آندے ہن گے، اوہ 200-300 وی دے وچوں 100 جنے اگے شیئر چا کرے نا دوسرے ہلے آپاں the channel, تے اوہ 100 سبسکرائب اس طرح ہی پورا ہو سکدا ہے گا۔ بھائیاں دی سپورٹ نال تھوڑا جیہا جلدی اسی وی نا تھوڑا جیہا کامیاب ہو جاساں۔ ہاں جی۔ ساڈے حالات وی نا بدلی جاسن تے رب دی ذات پاک۔ ہاں جی۔ دعا منگدے پئے آں ہر جوگی تے آپ نوں وی رب کرنی ہے، جو سوہنے اللہ پاک کرنی ہے۔ بالکل، اور ایہہ والا ولاگ اسی ایتھے ختم کرنے آں۔ اللہ حافظ۔